میں بیٹھا تیرے گھر دے باہر تے پیسے اج میں لے کے جانے نیں، میں تینوں دسدا پیا۔ ایہہ بدمعاشی تیری نہیں چلنی، توں ڈرامہ بنایا ہویا مڈھوں۔ تے میں لے بنا پیسے تینوں روکیا نا، روکیا نا تینوں؟ کی روکیا اے؟ توں کی سمجھنا سانوں؟ ایہہ چوک توں تینوں منع نہ کیتا، تینوں سمجھ کوئی نہ آئی بھئی تینوں کہیں کہیں منع کیتا، تینوں کوئی نہیں پتہ لگا، تینوں علاقے وی نہیں دسیا۔ اک منٹ، گل وی چھڈ، میں پیسے لین واسطے آیا، میں ایتھے کوئی شوق توں کوئی اوئے، اسی ملک توں پیسے لویے تے ساڈے کولوں پیسے۔ تینوں ہکے واری سمجھایا، توں کیہڑی زبان سمجھدا ایں؟ ہیں؟ کیہڑی زبان سمجھدا ایں؟ اک منٹ۔ بس، اج میں ایہدا فیصلہ کر ہی دینی۔ تینوں میں سمجھایا اے۔ میں تے پیسے لینے چ آیا۔ پیسے تینوں اسی دینے آں۔ صحیح ٹچ کڈھی۔ مینوں لگدا اے ہن نہیں آوندا ایس علاقے دے وچ، ہیں؟ جے ہن آیا نا، تیریاں لتاں وڈھ دیونیاں، لتاں۔ اوہدی نسل وی آکھسی نہ رکھنا ہتھ ستے ہوئے شیر دی کنڈ تے۔ ہن کوئی موٹ دمی نال چن چڑھایا اے اس، کیونکہ اتنی دیر تیکر تہاڈی روٹی ہضم نہیں ہوندی، جتنی دیر تسی کسے غریب مسکین نوں مار کٹ نہ غریب مسکین کوئی نہیں میری بہن، او غریب مسکین کوئی نہیں جنوں ماریا اے۔ استاد، دس اس دے بارے۔ او بڑا ڈینگا تریڈا ہویا۔ لیکن اج سدھا ہو گیا اے۔ جیندے رہون تہاڈے ورگے بھرا۔ سمجھ آئی نا؟ او میری گڈو بہن، کوئی ٹینشن بھائی، بس کرو، بس کرو بھائی۔ توں بدمعاش دی بہن ایں۔ مینوں پتہ اے، میری ایہی تے بدقسمتی اے کہ میں اک بدمعاش دی بہن ہاں۔ اوئے، فخر ہونا چاہیدا اے۔ لعنت کردی ہاں میں ایہو جے فخر تے۔ تہانوں اس چیز دا پتہ اے نا؟ توں تاں چلو ایندا چیلا میلا اے نا، تے تینوں تاں پتہ اے نا۔ چیلا میلا نہیں، ایہہ میرا بازو اے۔ سجا۔ ایہہ میرا یار اے۔ چلو، بازو اے یا جو وی اے، لیکن تینوں اس چیز دا پتہ اے کہ میرے تیری وجہ توں کتنے رشتے پھر پھر کے گئے بوہے توں، تے انہاں اکو ہی گل کیتی اے کہ تہاڈے نال اسی رشتہ جوڑ نہیں سکدے۔ او اس وجہ توں کیونکہ توں اک بدمعاش دی بہن ایں۔ او کون بدقسمت اے؟ لتاں وڈھ دینیاں استاد اوہدیاں۔ نہ دس توں مینوں۔ داؤد، توں تاں بس کر۔ تینوں تاں سمجھانا چاہیدا اے، لیکن توں اینوں ہلا شیری دیندا ایں کہ میں تیرے نال ہاں، میں تیرا سجا بازو ہاں، توں کھل کے بدمعاشی کر۔ نادیہ بہن، میں اپنے استاد نوں اکلا کیویں چھڈ دیواں؟ تے تینوں کون ساڈا 100 دشمن اس دنیا تے۔ تے تینوں کون آہندا پیا توں بھرا نوں اکلیاں چھڈو یا اپنے باس نوں اکلیاں چھڈو؟ پر اتنی تینوں قدر ہونی چاہیدی اے کہ تیرے گھر وی بہناں ہن۔ الحمدللہ ہن۔ تے او کی آہندیاں نیں تیرے بارے چ گھر دے وچ؟ نہ کی آکھنا، ایہو ہی ہوندا جیہڑا ایتھے ہوندا اے ہر روز۔ لیکن او تہانوں، تسی بچے ہو، تہانوں نہیں انہاں چیزاں دی سمجھ۔ استاد جی دسو۔ او تینوں وی بہن سدا اے۔ الحمدللہ۔ اس گل توں پریشان نہ ہو۔ بھائی، ایہہ ویکھ، میرے جڑے ہوئے ہتھاں نوں ویکھ جا۔ ایہہ مینوں گڈو بہن، گڈو بہن، گڈو بہن سد کے ولایا نہ کر۔ اگر توں اپنی گڈو بہن دیاں خوشیاں چاہندا ایں نا، تے ایہہ بدمعاشی چھڈ دے۔ بدمعاش دی کوئی زندگی نہ ہوندی۔ توں پریشان نہ ہو۔ تے کوئی دکھ اے تے او دس، جے کسے تنگ کیتا تے او وی دس، جے جواب دتا او وی دس۔ کر بھائی، مار کٹائی توں علاوہ وی تینوں کوئی کم ہے؟ توں میری گل کیوں نہ سمجھدا پیا؟ توں کدوں میریاں گلاں سمجھنیاں؟ ساری زندگی میں تیرے بوہے تے بیٹھی رہواں، مڑ ٹھیک اے۔ توں بدمعاشی چھڈ کیوں نہ دیندا؟ اس بدمعاشی چوں اساں کڈھنا کی اے، لینا کی اے؟ سانوں تے اس گل دی نہیں سمجھ آندی، ساڈی بدمعاشی دی وجہ توں میری بہن توں کیوں اس بوہے تے بیٹھی ایں؟ اتوں جدوں لکھی جاونا۔ پتہ کیوں تہاڈی بدمعاشی دی وجہ توں میں اس بوہے تے بیٹھی ہاں؟ کیونکہ ہر بندہ تہاڈے بدمعاشاں توں ڈردا اے کہ سانوں نقصان نہ پہنچا دے۔ بدمعاشی، بدمعاشی، بدمعاشی۔ جے چھڈ دیویے، ایہہ لوکی تاں سانوں کھا جاون۔ اس دور وچ سر چا کے جیون نوں بدمعاشی آہدن تاں فیر اسی بدمعاش ہی سہی۔ اک شریف انسان بن کے وی زندگی گزار سکدے ہو، اپنی محنت مزدوری کر کے وی کھا سکدے ہو۔ تہانوں پتہ اے اس چیز دا؟ مینوں اس گل دی سانوں بھک کیہڑی چیز دی جو اسی محنتاں کریے تے مزدوری او سانوں ہضم نہیں ہوندا۔ تہانوں پتہ اے اس چیز دا؟ ایہہ تاں نہیں کہ تہاڈے ورگے ہی اگوں تہانوں ٹکردے نیں۔ غریب، مسکین، یتیم، تہاڈی نظر وچ سارے لوگ اک جیسے ہن۔ نہ تہانوں یتیم دا پتہ، نہ تہانوں مسکین دی قدر دا پتہ، نہ تہانوں کسے گل دا پتہ۔ تہانوں تاں صرف ایہہ بدمعاشی والا کیڑا ٹکن ہی نہیں دیندا پیا۔ او ساڈی روزی روٹی اے۔ تے غریب مسکین، او تاں اساں ویسے نہیں رہن دینے۔ بھائی، چلو، توں اپنی بدمعاشی نہ چھڈ۔ بڑی واری تینوں سمجھایا، لیکن تینوں سمجھ نہیں آئی میری گل۔ تے میری اک گل سن لا، میرے نال اک لڑکا پیار کردا ہے تے میں وی اوہدے نال جان توں ودھ کے پیار کردی ہاں، تے میں اوہنوں تہاڈے نال ملوانا چاہندی ہاں اور اوہ میرا رشتہ تہاڈے کولوں منگنا چاہندا ہے۔ استاد، اتنی کیہدی جرأت ہو گئی؟ اوہنوں ڈر کوئی نہیں لگا، ساتھوں خوف اوہنوں کوئی نہیں آیا؟ بہت بکواس بند کر اپنی۔ اے میرا بھرا وی ہے تے میرا پیو وی ہے۔ میں ایندے نال گل کیتی ہے تے بڑے دعوے تے عہدے نال کیتی ہے۔ مطلب میں کوئی اس گھر وچ معنی نہیں رکھدا؟ میں تینوں بہن سددا، اتوں اتوں سددا، میرا کوئی حق نہیں ہے؟ تیرا وی حق ہے، تاں توں تیرے سامنے گل کیتی ہے۔ تسی بس اک واری اوہنوں مل لو۔ اج دے دور دے وچ اگر کوئی بہن اپنے بھراواں نوں ایسی گل کرے تو انہاں دا ری ایکشن ایہو ہی ہونا کہ او آکھسن بھئی ٹھیک ہے۔ کوئی ساڈے معیار دا ہویا تے تاں، ورنہ میں بہن دی زندگی نہیں۔ مطلب میں اک بدمعاش تیرے سامنے لے کے آواں، اوہی ساڈے معیار دا ہے، مڑ شریف انسان تاں تیرے سامنے آ ہی نہیں سکدا۔ او کتنا اک شریف ہے جیہڑا کسے دی دھی بہن نوں چوری چوری ملدا ودا اور پیار کیتی ودا، او شریف ہے؟ الحمدللہ۔ صرف فرق اتنا ہے، اسی کھل کے بدمعاشی کرنا۔ میں اوہنوں ملی نہیں ہاں تے نہ او مینوں ملیا ہے۔ بس او مینوں صرف پسند کردا ہے۔ الحمدللہ مینوں اپنی عزت بڑی پیاری ہے تے میں اپنی عزت نوں ہمیشہ محفوظ رکھیا ہویا تے ہمیشہ رکھنا وی ہے۔ اوئے عزت محفوظ نہیں ہوندی۔ کسے غیر محرم نال ملن وی جیہڑا ہوندا ہے نا، میں اوندے نال اونج وی جا سکدی ہاں، لیکن نہیں۔ میرا بکواس نہ کر۔ اے جتھے میری مرضی ہوئی نا، میں تینوں اوتھے پرنانا۔ تسی اوندے نال مل لو، کیونکہ میں تیری مرضی تے بہواں نا تے ساری زندگی اس بوہے تے بڈھیاں ہو جانا ہے تے مینوں کسے نہیں لینا۔ مل لینے تمام کر۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اسی مل لینے ہیں۔ ٹھیک۔ بلا لو۔ جیویں توں آکھیا اوویں ہو جاسی۔ ٹھیک ہے، جاؤ اندر وہ۔ ہن خوش ہے؟ ہن کوئی ناراضگی؟ بس۔ جا اندر۔ اوئے آ باس یار۔ اے مکھن مینوں نہ لایا کر۔ چلو، ایندے نال تے میں گل کر لئی اے، اس میری سن وی لئی اے۔ تے میں ہن اوہنوں ملدی ہاں، مل کے اوہنوں آہندی ہاں کہ توں آ جا اپنا بھرا کوئی لے کے تے میرے بھرا کولوں میرا رشتہ منگ۔ اور مینوں اس تے امید ہے کہ او میرے بھرا دی بدمعاشی ویکھ کے وی نا تے مینوں اپنا لیسی، کیونکہ او میرے نال پیار ہی اتنا کردا ہے تے میں وی اوہدے نال بہوں پیار کردی ہاں۔ کیونکہ اگر بھائی۔ ہاں جی۔ میں جاواں نادیہ ول، میں ہنے آندی پئی ہاں۔ نادیہ ول کی کرن جاؤں؟ بھائی، اونج ویسے ہی جاواں۔ کوئی ضرورت نہیں جاون دی۔ تینوں میں کتنی واری سمجھایا ہے تے کتنی واری ہور سمجھاونا؟ ہن میں تینوں دوئے طریقے نال سمجھاونا۔ کیوں بھائی، کی ہو گیا ہے؟ توں انھی ہے، تینوں دسدا کوئی نہیں یا تینوں سنیندا کوئی نہیں؟ سارے جہان دے وچ تھرتھلی مچائی ہوئی ہے اوندے بھرا۔ سارے جہان دے وچ بدنام زمانہ اوندا بھرا ہے۔ ایہو جہے گھر جاون دی تینوں ضرورت کیہڑی ہے؟ او ایتھے آوے، بے شک 100 واری آوے، نادیہ اچھی ہے، ماڑی نہیں ہے۔ چنگیاں چوں ماڑے تے ماڑیاں چوں چنگے۔ او کیویں آہدے نا، او چلو غلط بندہ ہے، لیکن اوندی بہن تاں چنگی ہے نا۔ او ایتھے 100 واری آوے، لیکن خبردار۔ آ جا نادیہ، کیوں پچھے کھلو رہی ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ہور ثنا؟ ٹھیک، آ جا۔ بالکل ثنا، تیرا بھرا صحیح آہندا پیا ہے، تے توں اپنے بھرا دیاں نا گلاں رد نہ کیتیاں کر۔ جیہڑی گل یا جیہڑا کم تیرا بھرا تینوں آکھے نا، توں اوہ کیتا کر۔ نادیہ۔ میری تاں اک زندگی دی خواہش رہ گئی ہے کہ میرے تے وی اس طرح دا بھرا ہوندا جیویں دا اللہ پاک تینوں دتا ہے۔ بالکل نادیہ نا، میں تیرا بھرا ہی ہے نا۔ گل تاں سن، میں محسوس نہ کریں توں اگر سن لئی اے گل تاں، لیکن کوئی وی اچھا بھرا جیہڑا ہے نا، اپنی بہن واسطے ایویں سوچدا جیویں میں سوچدا پیاں۔ اے الگ گل ہے کہ تیرے بھرا نوں اے سوچ نہیں آمدی تے نہ اونوں بہن نظر گھر بیٹھی ہوئی آمدی ہے۔ اگر اونوں بہن نظر آ جاندی نا، تے اج توں اس بوہے تے نہ بیٹھی ہوویں ہا، لوگ او رشتیاں آلے تیرے مگر ہوون ہا۔ شکل صورت آلی ہے، سوہنی سنکھی ہے، کسے گل دی کمی کوئی نہیں ہے۔ لیکن کمی کیہڑی ہے کہ بھرا تیرے سارے جہان دے وچ ڈنگر دھرکی ودا ہے۔ بے شک بھائی، کوئی شک نہیں، تے مینوں برا نہیں لگا تیری گل دا، بلکہ سن کے تے مینوں اچھا لگا ہے اور فخر محسوس ہویا ہے کہ توں ثنا دا بھرا ہے۔ جی۔ تے ثنا تیری بہن ہے۔ تے میری تاں ساری عمر ایہو میرے خیال نال ترسدیاں گزر جانی ہے کہ میں اللہ پاک ہدایت دے۔ کیوں پریشان ہوندی پئی ہے؟ چھورے، پتہ کی رولا ہے؟ ٹھیک ہو جاسی سارا کچھ، توں پریشان نہ ہو۔ جیہڑی پوزیشن ہے تیرا بھرا ودا ہے نا، جتن تائیں اونوں خود مت نہیں نہ آونی یا اونوں خود ہدایت اللہ پاک نہیں نہ دیونی، ساڈے بندیاں دے آکھے اونوں کوئی نہیں سمجھ آونی، کیونکہ ہک ہک دو دو واری سارے علاقے والے اونوں روکی کھلوتے نے بھئی اس کم توں باز آ جا۔ اے دور ہن بدمعاشی دا رہ کوئی نوں گیا جیہڑا توں بنائی ودا۔ بے شک بھائی، اگے تھانوں پتہ ہے کہ کتنی واری پھدیتا ہے، کتنی واری اونوں مڑ رہا کروا کے گھر لیاندا ہے، تے ہکو ہی اونوں منت کیتی ہے کہ بھائی، توں میری ماں وی ہے، پیو وی ہے، وڈا بھرا وی ہے، سہیلی وی ہے، بیلی وی ہے، توں انہاں کماں توں کھلو رہو۔ لیکن او پہلے پہلے آہندا ہے بھئی ٹھیک ہے، میں بدمعاشی گڈو رانی چھڈ دیندا، لیکن گڈو رانی دی گل او دو دے ذہن وچ رکھدا ہے، تیسرے دے کڈھ کے باہر ماردا ہے۔ اے وی سوال کیتا ہے بھئی تیری بہن ایتھے بوہے تے ایویں بیٹھی ہوئی ہے؟ ہک واری نہیں، بڑی واری کیتا ہے بھائی احمد شیر، لیکن اونوں میری گل دی سمجھ نہیں آندی۔ تے اج وی میں اوندے نال گل کیتی ہے۔ تینوں پتہ ہے بھائی احمد شیر، میرے کتنے رشتے آئے نو، لیکن اس بندے دی وجہ توں رشتے والے جواب دے کے واپس وگ جاندے۔ ناراض نہ ہوئیں، ہاسے دی گل کردا پیاں۔ تیرا رشتہ پتہ ہی کیویں ہونا ہے؟ تیرے بھرا ایتھے رکھ کے لے آونی ہے بندوق گبھرو دے ایں متھے تے، کھوپڑی دے اُتے رکھ کے اس آکھنا، ہاں بھائی، شادی کریندا ہے کہ نہ کریندا؟ بھائی، اللہ نہ کرے، ایسی گل نہ کرو۔ میں خود چاہندی ہاں کہ میرا اک عزت دار گھر وچ شادی ہووے تے عزت نال مینوں پرنا کے لے کے جاویں، نہ کہ میں اپنے بھرا دے آکھے کھائے تے کراں۔ اور جیہڑا دستور ہے نا مانگا، اج دی دنیا دا دستور ہے، او تسی خود، میں آں نا اچھا، تے میرے فیملی دے چار جی غلط ہے نا، تے انہاں جیہڑا دستور چلدا پیا نا، انہاں تہانوں وی انہاں دے وچ ایڈ کرنا ہے بھئی اے وی اسے کیٹاگری دی ہے، نہ کہ تہاڈا مطلب چال چلن، تہاڈا رہن سہن، او چیز انہاں نہیں ویکھنی بھئی اے کی ہے۔ نہیں نہیں، انہاں دا تاں خاندان ہی ہو جا، بلکہ ساڈے جیہڑا ہے نا معاشرہ، ساڈا معاشرہ تاں آہندا، آ فلانی نسل دا ہی نہیں، انہاں توں بچو۔ اس نسل دے وچ ہک بندے غلطی کیتی ہوئی ہوندی، او ساری نسل پڑیندی رہندی ہے۔ اس نوں اے اللہ پاک شعور دیوے تے عقل دیوے۔ تے اللہ پاک اینوں ہدایت دیندا تے تیرا وی گھر بن جاوے تے اوندا وی بن جاوے، اگاں کوئی نسل ودھ جاوو سا۔ بھائی، او اگے پریشان ہے تے تسی اتوں اونوں ہور پریشان۔ اچھا ثنا، میں تیرے نال ایہہ گل کرن آئی ہاں کہ اگاں توں میرے گھر نہ آویں۔ جیہڑی تیرا بھرا تیرے نال گل کردا پیا نا، میں وی اوہی کرن آئی ہاں، کیونکہ او خطرناک جیہا بندہ، تینوں اس چیز دا پتہ ہے میرا بھرا۔ تے میں نہیں چاہندی کہ توں تے میں اکے تون تے بہہ کے کھادا ہویا ہے، کل نوں او تیرے نال بدتمیزی کرے۔ امید مینوں نہیں، اتنا گھٹیا نہیں ہو سکدا، لیکن منت ہی۔ اچھا، ٹھیک ہے یار، میں میں چاہندی ہاں میری بہن دی عزت ہمیشہ محفوظ رہوے، میری وجہ توں کوئی خرابی نہ ہووے، اور اسی ہمیشہ انجے بہناں بن کے ساری زندگی رہیے۔ چل آ، چل راتی چاول پکائے ہن تے میں تیرے گھر رکھے ہن، بھائی، نادیہ، چاول کھواواں۔ تینوں ساڈے گھر پیدا ہونا چاہیدا، اس کنجر دے گھر نہ ہونا چاہیدا۔ بھائی۔ کوئی نہیں بھائی، تے میں نا اج ساگ پکانا ہے، تے میں اپنے بھرا ال ساگ لے کے اس تے نالے میں ایتھے آ سکدی ہاں، توں اودے نوں آ سکدی۔ اچھا۔ ہن الامے نہ دے میرے کول بہہ کے، میں تاں اونوں مت توں گل نہیں بھالا، میں ویسے گل کیتی ہے تے اللہ پاک تیری زندگی کرے۔ اور میں آہندی ہاں ہر گھر وچ تیرے ورگے اللہ پاک بھرا دیوے۔ اللہ پاک تیرے ورگیاں بہناں وی دے۔ ہاں، تے باقی ایہہ ہے کہ میں اس گھر وچ آندی ہاں نا، تیرے نال دکھ سکھ شیئر کر لیندی ہاں یا ثنا نال کر لیندی ہاں، تے مینوں ایہہ ہی محسوس ہوندا ہے میں اپنے گھر وچ بیٹھی ہاں تے احمد شیر میرے نال رل کے جمیا ہویا میرا بھرا ہے۔ صحیح گل ہے، تسی مڑ اودے جاون دی ضرورت کوئی نہیں۔ میں کدے کم جاندا پیا، ایتھے ہی گپ شپ لا لیو۔ اچھا، ٹھیک ہے بھائی۔ تے نالے نا میں گل کیتی آئی بھائی نال، اگے تاں بھائی بیٹھے ہن تے میں نہیں کیتی۔ بھائی پریمی نال گل کیتی آئی، او جیندے نال میں پیار کردی ہاں۔ آصف ہو۔ ہاں، اس دا پیو تے اس دا بھرا، او اوندے نال آونا چاہندے ہن رشتے واسطے، تے منگنا وی چاہندے ہن۔ تے تینوں پتہ ہے، حالے تیکر حقیقت دا پتہ کوئی نہیں اونوں کہ میں پریمی دی بہن ہاں تے اک بدمعاش دی بہن ہاں۔ تے بس دعا میرے حق وچ کریں کہ او رشتے واسطے ہاں ہی کر کے جاوے، کیونکہ تینوں پتہ ہے میں اوندے نال کتنا پیار کردی ہاں تے او میرے نال کتنا پیار کردا ہے۔ مینوں پتہ ہے نادیہ، توں کیوں پریشان ہوندی؟ اللہ کرسی ہو جاسی۔ مینوں اکو ہی ہن سوچ کھادی جاندی ہے کہ بس او آوے تے میرے بھرا دیاں اتنیاں ساریاں انہاں چیزاں نوں ویکھ کے وی مینوں گل نہ لا لوے۔ توں اوندا نہیں ہے، توں اے سوچ کہ تیرا بھرا اوندے نال کی کریسی۔ میں اوہدے نال گل شیئر کیتی ہے بھرا اپنے نال۔ اوہنوں میں آکھیا، اک لڑکا مینوں پسند کردا ہے، میرے نال پیار کردا ہے، میں وی اوہدے نال بہوں پیار کردی ہاں۔ تے میں اوہنوں تہاڈے نال ملوانا چاہندی ہاں، تے اس حامی وی بھر چھڈی ہے۔ اس آکھیا توں اوہنوں سد۔ لیکن نہیں نادیہ، توں حالی ڈائریکٹ اوہنوں نہ ملا نا، کیونکہ تینوں پتہ ہے تیرے بھرا دا، اس دی حقیقت دا تینوں چنگی طرح پتہ ہے، جتنا اتے اتنا او تھلے وی ہے۔ کجھ وی نہیں ہوندا، بس توں دعا کر، اللہ خیر کرے۔ تے چاول میرے حصے دے پئے رہن دیویں فریج وچ، میں مڑ آساں۔ چل۔ اللہ حافظ۔ اللہ کرے تے تیرا بھرا من جاوے، لیکن مینوں لگدا تاں نہیں۔ چلو ہن نا اوہنوں فون کردی آں، اوہنوں دسدی آں کہ میں بھائی نال گل کر لئی اے، تے توں اپنے پیو نوں لے کے نا تے آ جا میرا رشتہ منگن۔ شکر ہے اللہ دا اے کہ اوہنوں پتہ کوئی نہیں میں پریمی دی بہن آں، اک بدمعاش دی بہن آں۔ ہیلو۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی حال چال ہے؟ جی الحمدللہ، تسی سناؤ، طبیعت سب ٹھیک ہے؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے دو تن دن ہو گئے، کوئی نے کال شال کیتی، خیر تے ہے؟ ہاں، میں ڈیرہ غازی خان آیا ہویا، میں کم آہی، تے شاید اک دو دن مینوں ہور وی پے جانے نے۔ ڈیرہ غازی خان؟ مینوں دسنا گوارا ہی نہیں کیتا توں۔ ارجنٹ جیہا اک کم آہی تے میں آکھیا دس لیساں اگاں جا کے، لیکن اگاں لمبڑ ہو گئی، میں آکھیا ہنے واپس آ جانا ہے۔ تے میں تے تینوں اک گڈ نیوز واسطے فون کیتا۔ ہائے، خیر ہووے، خیر دی۔ ہاں، میں بھائی نال گل کیتی آ تیرے تے میرے تعلق دی۔ اچھا، مڑ بھائی کجھ آکھیا تے نہیں؟ نہیں، بھائی پہلے تاں تھوڑا جیہا غصے ہویا تے مڑ اس آکھیا بھئی کوئی نہیں، توں اوہنوں سد لا تے میں اوہنوں ملدا، کیونکہ میں بھائی نوں آکھیا نا کہ تہانوں ملنا چاہندا ہے تے میرا رشتہ منگنا چاہندا ہے۔ اچھا، اچھا، اچھا۔ تے تاں کر کے مڑ انہاں آکھیا بھئی ٹھیک ہے، تیری خوشی وچ میری خوشی ہے۔ واہ واہ، تے تینوں میں، خوشی دی گل ہے واقعی۔ ہاں، تے اس آکھیا بھئی توں انہاں نوں سد لے، تے توں ہن ڈیرہ غازی خان ہے۔ ہاں نادیہ، مینوں تے دو تن دن ہور پے جانے ہیں۔ ہاں، اک ہور کم ہو سکدا ہے۔ کی؟ یار، میں ضرور ملنا ہے۔ ہمیشہ آہندے نا، وڈے جیہڑے ہن نا، او ایہو جہی گلاں کرن تاں او بہتر ہوندی ہے۔ میں ابو نوں نہ گل دیواں۔ ابو والی گل حیدر توں بالکل ٹھیک کردا پیا، تے میرے دماغ وچ ہی کوئی نہ۔ تے بہرحال بھائی تیرے نال وی ملنا ہے۔ میں بھائی ہوراں نوں مڑ مل لیساں گا، اک واری ابو ہوری جاندے نا، گل بات پکی کر آندے۔ او نا، میرا چلو فوٹو وی کھا لیسن گے۔ میں جو ہاں اتھے مصروف بیٹھا، مینوں دو ترے دن پے جانے، میں مڑ آ جاساں گا، پرسنلی مل لیساں بھراواں۔ اچھا ٹھیک ہے، توں اپنے ابو نوں فون کر دیویں۔ ہاں۔ تے اونوں گھر the address وغیرہ دے دیویں۔ میں انہاں نوں سارا سمجھا دیساں۔ ہاں۔ تے صبح انشاءاللہ آ جاسن ابو ہوری تے گل بات ساری پکی کر لیساں۔ چلو ٹھیک ہے، میں انہاں دی انتظار رکھساں تے اپنا خیال رکھیں تے جلدی واپس آ جا۔ اوکے جی، اوکے۔ تے فون شون وی کردا رہویں میں۔ جی ضرور، ضرور۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ ہاں، چلو۔ آپ تاں او اتھے ہے کوئی نہ، ڈیرہ غازی خان گیا ہویا ہے۔ چلو، اس ابو آ کے رشتہ منگ لیسی۔ چنگا ہو گیا، اونوں میں دس چھڈیا سارا۔ تے بس اللہ اگے اک ہی دعا ہے کہ میرے بھرا دی حقیقت دا اونوں پتہ نہ لگے تے نہ ہی اوندے گھر دیاں نوں پتہ لگے، کیونکہ اگر میرے بھرا دی حقیقت دا پتہ لگ گیا نا کہ اک بدمعاش دی بہن ہے، تے جویں مینوں اگے جواب ہوندا رہنا رشتیاں توں، اس توں وی اونجا جواب ہونا ہے۔ تے میں اوندے نال بہوں پیار کردی ہاں تے او وی میرے نال بہوں پیار کردا ہے، تے ایہہ نہ ہووے کہ سانوں الگ ہونا پوے۔ یا اللہ، کرم کریں، میں تیرے تے سٹ دتی ہے، تیریاں ہن توں ہی جانے۔ چاچا، ہور کوئی چیز کھانی پینی ہووے؟ کچھ نہیں میرا پتر، بڑا کچھ کھا پی لیا، اللہ پاک تیری ماشاءاللہ، اللہ پاک تینوں خوش رکھے، دل خوش ہو گیا تیرے گھر آیا۔ مہربانی چاچو۔ جس ٹائم میرے پتر مینوں دسیا ہے نا بھئی ابو جانا توں، میرا اتنا دل خوش ہویا کہ شکر ہے مینوں اج میرے پتر نا اس کم واسطے آکھیا ہے۔ میں تے اگے اس توں پچھنا چاہندا ہاں، لیکن مینوں اس ایہہ گل کدی نہیں کیتی۔ تے مینوں بڑی گل پسند آئی ہے۔ چاچا، کافی ٹائم توں نا میں اونوں آہندی پئی آں بھئی توں رشتہ بھیج۔ تے لیکن اس وی ڈر توں پتہ نہیں تہاڈے نال کوئی نہیں گل کیتی۔ تے مینوں وی میرے بھرا دا ڈھیر سارا ڈر آ، تے میں وی کوئی نہیں بھرا نال گل کیتی۔ او کل میں بھرا نال گل کیتی ہے، تے میں مڑ حیدر نوں دسیا، میں آکھیا بھئی جیہڑا ہے نا، توں اپنے ابو نوں بھیج یا آپ نال آ۔ تے تاں کر کے مڑ اس نال میری گل ہوئی تے اس تہانوں بھیجیا۔ گل سن میری بھین، رشتے تاں انہاں دے مقدراں نال ہے، لیکن تیری جی ویکھ کے نا دل خوش ہو گیا۔ بھئی اللہ تعالیٰ ایہو جہا رشتہ چنگے گھر ہی اللہ پاک دیندا۔ تے میرا بھرا باہر نکلیا ہویا ہے، او آ جاندا ہے۔ اچھا جی۔ بدمعاش۔ ہیں؟ کی آکھدا پیا میں؟ ایہہ تہاڈے بدمعاشاں نال ہی آون جاون ہے؟ نہیں بھائی، ایسی ویسی کوئی گل نہیں۔ کون ہے نادیہ؟ تسی بہو اک واری۔ ایہہ میرا بھرا ہے۔ بھرا؟ ہاں جی۔ بھرا؟ بدمعاش بھرا؟ میں نہیں منیندا۔ بھائی، میرا بھرا ہے، میں تہانوں آکھیا تاں ہے۔ تے نادیہ، ایہہ کون ہے؟ ایہہ حیدر دے ابو ہن تے ایہہ انہاں دے، حیدر دے ابو دے نال آئے ہن۔ تے میرا انہاں نہیں پتا؟ اگے تے نہ ہی پتا، پر تیرا ہن پتا سانوں لگا ہے۔ مینوں پتا، میں ڈٹھا ہویا، مینوں پہچانیا ہویا، ایہہ میں نہیں پتا۔ ہن ایہہ ساڈی بہن پئی آہندی کہ میرا بھرا، نہیں، میں نہیں منیندا۔ بھائی، تسی منو یا نہ منو، ایہہ سچ ہے کہ ایہہ میرا بھرا ہے۔ تے باقی تسی کی ویکھیا اس دا؟ میں اس نوں بڑا ڈٹھا ہے، چراہے چ چھوہر نوں ڈھایا ہویا ہے، بہوں مریندے پئے ہن۔ ایہدے مگر پولیس بہوں بنھی ہوئی ہے۔ کی بکواس کردا پیا؟ کیا گل کر؟ ہاں۔ ہک بدمعاش نال ساڈا واہ پیا پوندا ہے، ایہہ کدی ہو نہیں سکدا، کیونکہ اسی شریف بندے، توں بدمعاش بندہ۔ چاچا، میرے بھرا بدمعاشی چھڈ دتی ہوئی ہے تے میرا بھرا ہن شریف ہو گیا، میرا بھرا او نہیں رہیا۔ میری دھی، ایہہ کدی وی نہیں ہو سکدا۔ ٹھیک ہے، توں ٹھیک ہے، ساڈے ایہہ گل پسند وی لگی آئی۔ بھائی۔ لیکن میری بہن، چور چوری چھڈ سکدا ہے، یاری اس کدی نہیں چھڈدی۔ ایہہ جیہڑا ہے نا، اس تے میں بڑے حق جاننا، بڑے طرح اینوں میں جاننا۔ ایہدی تاں پورے علاقے چ دھماں مچی ہوئیاں ہن، تے اینوں بندے ویکھ لین تے بندے اندر لک جاندے۔ چاچا، چاچا میری گل سن، چاچا میری گل سن۔ میرا دل ایہہ ہے کہ اتھے ساڈا کھلونا میں بھائی جاننا، میں جاننا۔ ہاں۔ تسی آپ کرو رشتے۔ چاچا میری گل سن۔ توں کدھر جاننا ہے؟ میں حیدر نوں بہوں پیار کردی ہاں، حیدر میرے نال بڑا پیار کردا ہے۔ میرے بھرا کیہڑا میرے نال رہنا ہے؟ تسی بے شک ایہدے نال رشتہ نہ رکھیا ہے۔ بس میری دھی، بس۔ کوئی کوئی پتراں دی گل مننی پوندی ہے، پر کوئی کوئی گل ایسی ہوندی کہ جیہڑی نہیں وی مننی ہوندی۔ بھائی۔ تیری جرأت کیویں بنی کہ توں نہ کرے؟ استاد۔ نہیں، تسی چنگی طرح نہیں۔ ہاں۔ استاد، رولا پے گیا، چل۔ مینوں جلدی نہ ہوندی نا، تے اتھے میں تینوں دسنا آ۔ دسنا ہی۔ چاچا، میری گل سن، توں اس رشتے توں انکار نہ کریں۔ چھورے، سانوں رولے چ نہ گھت۔ اسی اگے غریب بندے ساں تاں پتہ ہی نہیں بئی بدمعاش دا گھر ہے، تے توں بدمعاش دی بہن۔ اسی اس کھاتے ہی سے وڑدے۔ جیہڑیاں رشتہ منگدیاں نال ہی دھمکیاں ملن، او رشتہ لینا کی ہے؟ او تاں آیا تاں سکھی ہے، پاڑ پاڑ کے ڈٹھے، مینوں معلوم ہویا بئی سانوں ہی تھائی۔ آ ملنگی۔ اسی پور، اسی پور، چاچا۔ پور، پور۔ چاچا، میری گل تاں سن۔ اس گل دا مینوں ڈر آ، مینوں پتہ ہے انج ہونا ہے۔ تے او ہو کے رہیا۔ ہن میں حیدر نوں کی جواب دیساں؟ تے میں تاں اوہدے توں بنا نہیں رہ سکدی، تے نہ او میرے توں بنا رہندا۔ جدوں اوہنوں اس حقیقت دا پتہ لگنا، اس تے مینوں چا کے مارنا ہے۔ کیونکہ چا کے تاں اس مینوں مار چھڈیا، جدوں اس دا پیو ہی جواب رشتے توں دے کے وگ گیا۔ تے حیدر تاں اپنے پیو توں ودھدا وی نہیں، تے نہ اس پیو توں ودھ کے میرے نال شادی کرنی ہے۔ تماشا تاں ویکھ، سالن تاں لدھا ہویا اینے نا۔ ایہہ دسو، ساگ کھوا۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ وعلیکم۔ ساگ بہوں مزے دا بنیا ہویا، میں تے انہیں آکھوں، نادیہ بہن، جیہڑا توں ساگ گھلیا نا، بہوں مزے دا بنیا۔ مینوں تریہہ لگدی پئی ہے جٹے پچھوں جیہڑا نا، لسی دا گھٹ جیہڑا ہے نا۔ لسی تاں ختم ہو گئی، پانی لے نادیہ، توں پانی پینا؟ بیڑی چا بوڑ، اودوں میں گواڑیاں لوں پی لیساں، لسی دی چس ہی ہور ہی ہوندی ہے۔ نہیں، میں کوئی نہیں پانی پینا۔ کی بنیا؟ منہ کیوں لٹو وانگ ہویا ہے؟ بس بھائی، ویسے ہی، ہویا تاں کجھ وی نہیں۔ نہیں، کجھ تاں ہویا ہے میری بہن نوں۔ کی مسئلہ ہے؟ پریشانی کی ہے؟ آ جدوں آئی آئی، آئی آئی، تے منہ ہیٹھوں تائیں تے پریشان تے متھے تے تریبڑی، ادوں کوئی نہ کجھ ہویا ہویا ہوندا ہے۔ بھائی، تہانوں میں شاید، تہانوں تاں نا ثنا تینوں دس کے گئی ہاں بھئی رشتہ آنا ہے۔ ہاں، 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 اس میں ناں لیا۔ او جواب دے کے چلے گئے ہن۔ کیوں؟ او کتے پریمی نوں جاندے ہن تے اللہ۔ انہاں آکھیا بھئی اسی اس گھر نال رشتہ نہیں جوڑ سکدے۔ ہاں، اگر توں پریمی دی بھین نہ ہوویں ہا، تہاڈے گھر پریمی دی ویسے آنی جانی ہووے ہا، تے اسی اس واڑے وڑ وی جاویے ہا، لیکن بدقسمتی نال توں پریمی دی بھین ہے، تے اسی رشتہ نہیں جوڑ سکدے۔ اے تاں او جانوراں والی گل ہی نا، مڑ پہچان تاں انہاں نوں کوئی نہ ہوئے۔ بھئی تساں نوں رشتے نال ہونی چاہیدی ہے، اون دی پچھلی فیملی the جو بھائی، اس بدتمیزی کیتی انہاں نال۔ میرے سمجھاون دے باوجود میں اس دا ایہہ ہتھ گھٹدی رہی ہاں، لیکن اس میری گل سنی نہیں۔ بوہے تے آیاں نال بدتمیزی کر تے اتوں داؤد آ گیا، او جیہڑا اوندے نال دو ٹکے دا غنڈہ ودا ہے۔ کرایہ دا بدمعاش۔ ہاں جی۔ او آ گیا تے انہاں دے کھلوتے ہی اونوں آہندا، "باس، رولا بن گیا، جلدی آ۔" میرے بھرا انہاں نال گل کرنا وی گوارا نہیں کیتی تے داؤد دے آیاں دستی او دوویں نکل گئے۔ بھائی، ایں تاں نہیں ہوندا۔ کیہڑا بھرا ہے جیہڑا اس طریقے نال بھین دے بارے چ سوچ رکھدا ہے؟ تیری تکلیف سمجھ سکدا، مینوں پتہ ہے تیرے دل تے کی گزردی پئی ہے۔ تے ظاہری گل ہے، کسے دھی نوں ہک واری جواب ہو جاوے نا رشتے واسطے، تے اون دی واسطے تاں او وی مر مٹن دا مقام ہے۔ تے تینوں پتہ نہیں کتنے لوگ جواب دتی کھلوتے نے، ویکھ کے تے منہ تے ہی جواب دے کے وگ جاندے نے، بھئی توں اس غنڈے دی جیہڑا نا بہن ہے۔ بھائی، میں اکو اسے گھر تے امید رکھدی ہم۔ او پہلی تے آخری امید آ۔ امید بالکل نہیں ختم کرنی چاہیدی۔ محنت کرو، مشقت کرو۔ میں تیرا بھرا جیہڑا ہے نا، پہلے کیویں آن حالات، مینوں بندے آکھنا، پتہ نہیں تیرا بنسی کی، تیرا ہوسی کی، لیکن میں بھکھ پیاس برداشت کر کے محنت کردا رہیا، کردا رہیا۔ بھائی، اج ہنیرا ہے، صبح سویرا ہونا ہے۔ بے شک۔ امید تے ختم کرن والا بندہ ہی نکھٹو ہوندا ہے تے نکارا ہوندا۔ امید اللہ تے ہمیشہ رکھنی چاہیدی ہے، ختم نہیں کرنی چاہیدی۔ تے ہن بھرا کول توں آئی ہے، توں میرے نال گل کیتی ہے۔ تیرا بھرا ہن تیرا رشتہ کریسی گیا تے اتھے کریسی، جنہاں تیرے بھرا دا پتہ لگ وی گیا نا، تے او ایں نسی نا تے نہ جواب دیسی گیا۔ بھائی، کوئی فائدہ نہیں، کیونکہ جدوں اس بندے دی پہچان انہاں لوگاں دے سامنے ہوندی ہے نا، اس ٹائم او لوگ مل مکر جاندے ہیں۔ اچھا، توں مینوں اے دس، پریمی کی لگدا ای؟ بھرا۔ تے میں کی لگدا؟ توں وی بھرا۔ تے مڑ او نہیں کر سکدا پیا، او نہیں اپڑدا پیا، اونوں اللہ پاک عقل نہیں دیندا پیا۔ چلو، تیرا نکا بھرا تاں ہے نا، اس توں نکا جیہڑا ہے، میں تیرا کریساں گیا۔ چلو بھائی، جویں ایویں سمجھ، پریمی توں نکا میں ہوں، ٹھیک ہے نا؟ تینوں میں اپنا بھرا ہی سمجھدی ہاں۔ تے مڑ مینوں پریمی توں ڈھیر پیارا ہے، کیونکہ میرے سر تے توں اتلا کروایا ہویا اور مینوں تیرے چوں بھراواں والی خوشبو ہوندی ہے۔ اور الحمدللہ، بے شک توں میرے نال نوں رل کے جمے ہویا، لیکن فرق وی کوئی نہیں۔ بس تے اے فرض ہن میں نبھیساں، پریمی نال وی میں کر لینا۔ او جیہڑا دالا بنیا ہویا ہے نا، اوندے دماغ وچ میں پینا۔ بے خدا دا ناں ای، اے بہن دی ہسدی وسدی زندگی جیہڑی ہے نا، اے برباد نہ کر۔ بھیناں گھر وسدیاں سوہنیاں لگدیاں۔ میں اونوں سمجھا لیساں تے کر لیساں گیا، ٹھیک ہے نا؟ توں پریشان نہ، توں جا، میں نالے انہاں نال وی گل کر لینا، رشتے والے گھر نال۔ اے ہو جاسی گیا ایویں۔ اچھا، ٹھیک ہے بھائی۔ توں پریشان کوئی نہ ہو۔ اے توں ایویں سمجھ جو توں ہن مائیاں چ پے گئی ہیں اج لا۔ بھرا دے ذمے لگ گئی ہیں۔ اللہ پاک میرے بھرا دی ہمیشہ زندگی کرے۔ ٹھیک ہے، خیر ہو انشاءاللہ۔ ویکھی نا اینوں کنجر نوں، مڑ کنجوس دیندا پیا۔ اس کنجر نوں عقل ہی نہیں آمدی پئی، بئی جوان بہن ہے تیری۔ تے توں تے جیہڑا بوہے تے آمدا رشتہ لین واسطے، توں انہاں نوں دھمکیاں لاون لگ جانا۔ لعنت ہے تیرے ایڈے ہوئے تے، تے قد بت تے وی تے تیری بدمعاشی تے وی۔ او ٹکریلا، توں بہن دا گھر نوں بنا سکیا، توں کیہڑی شے دا بدمعاش بنیا ودا؟ ہاں تے بھائی، دوئی گل اے کہ تسی اس نال گل کرن جاؤ نا، تے میرا تے دل ہے کہ تسی نہ میں دو ترے بندوقاں نال لئی جاواں وے، تاکہ لڑائی شروع نہ ہوئے۔ میں اوندے کن نال ہی رکھیساں، جیڈا ہی بدمعاش ہووے نا، اونوں پتہ ہے میرا تے مینوں اوندا پتہ ہے۔ میرا حیا کریندا ہے، میرے اگوں ہی نہیں گل کر سکدا۔ چلو ٹھیک ہے، تسی او بدمعاش بنیا ودا، لم ہے ہورا پرا۔ ساڈے نال اس کدی نہیں کیتی تے نہ ہی او بدمعاشاں والی او۔ میں تہاڈے کول لسی لے آنی ہے، ٹھیک ہے، مڑ پی کے وگ جاوے۔ اگے مک گئی آ لسی تے ہن توں لے آنی۔ گواڈیاں آلوں گھر تے ادوں میں گلاس پی لینا، میں کیہڑا گواڈیاں دی آنٹی نال رلیا ہویا پیا جیہڑا نہیں جا سکدا۔ تے رل جاؤ۔ پتہ نہیں کتھے رہ گیا داؤد وی، سمجھ نہیں آندی پئی، نہیں لگدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک ہے؟ کی حال ہے؟ ٹھیک ہے۔ طبیعت شبیعت ٹھیک رہندی؟ بڑی زبردست طبیعت، دم کی ہو۔ ماشاءاللہ، کھسے تے لاچے تے کیا ٹوپ ٹاپ ہے۔ اے تینوں پتہ ہے، ٹوپ ٹاپ تے میں شروع توں ہی رکھنا۔ ایں جاندا پیا ہوندا اس تے بندے ایں ڈر کے چھوٹا پیشاب وی وچ کر چھڈدے ہونے۔ اسی جمے بندے نوں ڈراون واسطے آں۔ تے توں کھلو کدیں جگو بدمعاش، توں کھلو کدیں۔ تیرے غیرت توں پریمی کائی نہیں ہوئی۔ اے یار، تیرے نال کدی نہیں کیتی، تیرا ساڈا گھر جھگا ہک ہے تے چولہا ہک ہے، تیرے نال اساں کیہڑیاں بدمعاشیاں کرنیاں؟ تینوں اللہ پاک شعور کدوں دیونا جے میں تے ہن کی ہویا ہے؟ تینوں ذرا وی خیال کوئی نہیں آندا پئی تیری جوان بہن بوہے تے بیٹھی ہوئی ہے۔ ہیں؟ اوئے، او لنگھدی پئی ہووے تاں بندے سو سو گل کریندے نا، فلانے دی بہن ہے، پتہ نہیں اوندے بارے کی کی لفظ بولدے اس نوں۔ حالانکہ پتہ ہے ہی نا، تیری بہن گناہ توں پاک ہے، ٹھیک ہے نا؟ اج تائیں میں تے اوندے بارے کائی کسے قسم دی نہیں سنی۔ اور میں یقین کر جا، مینوں افسوس ہوندا تیرے جیہے کمینے بندے دے گھر او ودھی ہوئی ہے تے پیدا ہوئی ہے، تیرے نال جمی ہے۔ او یار، کوئی ساڈے معیار دا آیا تے تاں رشتہ ہو جاسی۔ تیرے معیار دا ہاکو ڈاکو ہی آونا ہے، عزت دار بندہ کوئی نہیں آونا۔ تے اس مڑ وساونی کی ہے؟ ساری رات رہیا باہر، ٹھیک ہے نا؟ تے پولیساں پئیاں گھر، تے ڈوڑ ڈھائی اگاں، تے سوانی کدوں دی کدائیں۔ تیرے ورگے بندے ایں طرح جھگے وسیندے نا۔ سمجھ آئی ہے نا؟ کدی اللہ پاک تینوں اے شعور دتا ہے بھئی توں اس نسل وچوں اکو توں رہ گیا؟ تے تیرے نال کوئی اتھے روڈ تے کوئی مسئلہ بن گیا یا کوئی ہینکی پھینکی کوئی کر چھڈدا ہے، تے نسل ہی ختم ہو گئی تہاڈی۔ تے میں کلا، مینوں مڑ کیہڑا پچھوں میرا کوئی نقصان پیا ہوندا پیا، میری اتنی جائیداد تے اتنی زمین ہے۔ کسے ول کم وچ مریا نا، تے مڑ وی اے گل کرن لگیاں سوکھا لگیاں، تے مطلب تینوں فخر محسوس ہونا چاہیدا۔ توں کیہڑے کتے کام دے مگر مرو ہے جیہڑا پیا نا نسل ختم ہی ہو گئی، تے کیہڑا مسئلہ ہے؟ او جدوں اللہ لواونی ہے نا، اودوں ہی مرنا، جیہڑی رات قبر وچ او باہر نہیں۔ باؤ آ، باؤ آ، میں تینوں نا ایتھے تقریراں سناون کوئی نہیں آیا۔ میں تینوں سٹریٹ فارورڈ گل کرن آیا، سدھی تے ساویں۔ ٹھیک ہے نا؟ نہ تیرے کول صلاح لینی ہے تے نہ کوئی مشورہ لینا۔ تینوں سدھی ساویں گل کرنی ہے بھئی انج ہے، نادیہ تیری وی بہن ہے تے میری وی بہن ہے۔ توں ذمہ داری نبھیندا کوئی نوں پیا۔ ہن اے ذمہ داری میں چاؤں ہاں۔ اوندا جدے میں گھر بنا چھڈے ہوئی، اے توں اے معاملات جیہڑے خراب کرنے نا، او ہنے لا بند کر لا۔ اپنی بدمعاشی جیہڑی ہے نا، اونوں بند کر کے پورا مہینہ میں نہ سناں بھئی توں کدے گھروں باہر ہی نکلیا۔ بندے ایہو سنے نا بھئی پریمی اے کم بالکل چھڈ گیا ہویا۔ ہاں، جدوں سوہنا کم ہو گیا، بہن دا نبھا کے دے چھڈیا، اس توں بعد میاں جاندے ہی توں بھاویں سارے پاکستان دے وچ نہیں، آل کنٹری دے بدمعاشیاں کریں، ورلڈ دا بدمعاش۔ دعوے توں رکھنا پیا میں بھرا ہاں، لیکن کوئی انج دا بندہ ہویا نا ڈینگا چبا تے میں سدھیاں کرنا ہوندا ہی۔ بس کر، میں تیرے منہ تے وی مار لینی ہے ماں۔ تینوں تاں شرم ہی کوئی نہیں آندا، تینوں حیا ہی کوئی نہیں آندا۔ ہن میں جیہڑی گل تینوں کیتی ہے، اوندا گھر آ میں بناؤ، ٹھیک ہے نا؟ تے میرے کول اک فیملی ہے، چھوہر چنگا ہے، او توں جاندا کوئی نوں، لیکن چھوہر چنگا ہے، انشاءاللہ اینوں خوش رکھسی، اینوں دو وقت دی روٹی عزت نال کما کے او دیسی گیا۔ چلو یار، توں ساڈا بھرا ہے، میں اس واسطے تیری گل اگنور نہیں کردا پیا، میں نا چل۔ اگنور نوں کردا پیا تے اگلی جیہڑی گل کیتی ہے، اج توں بعد او داؤد شاؤد ہوری تیرے گھر نہ دسن مینوں۔ تے توں وی گھروں باہر کوئی نہیں لت رکھنی ہے۔ داؤد تاں ساڈا یار ہے، بازو ہے، یار، کیویں چھوڑ دیواں؟ اک بہن دی خاطر توں اتنا ہی نوں کر سکدا، اتنا خود غرض انسان ہے توں۔ اک مہینہ کم ہی نوں چھڈ سکدا ہے کتا۔ میں کی آکھیا تینوں؟ ٹھیک ہے، توں آکھ چھڈیا۔ داؤد نوں روک چھڈیں، توں ساڈے گھر نہیں آونا۔ جے آونا اس تے بندے دا پتر بن کے آوے۔ تے توں پورا مہینہ گھروں باہر کوئی نہیں نکلنا۔ ایویں سمجھ کے توں اس کم توں ہی توبہ کر چھڈی ہے۔ جدوں چھوہر دا ہو گیا نا کھاتہ، اس توں بعد میاں تیرا جو دل کردا توں او کردا وتیں۔ ایہہ گل تیرے نال کرنی آ۔ کوئی بنھیا وی رہندا ای؟ ایڈیاں پابندیاں توں میرے تے رکھ رہیا کہ جیہڑا اڈدا پنچھی ہے۔ یا شیر حالے تک نہیں آیا۔ آہا، پتہ لگ گیا مینوں میرے بھرا دا کھنگورا وجنا ہے۔ ہور بالا۔ اے چنگا ہوندا ہے کسے دے گھر وچ جاون توں پہلے نا کھنگور مارو۔ وعلیکم السلام۔ جو اگلا کوئی کیویں بیٹھا ہوندا، کوئی کیویں بیٹھا ہوندا، او مڑ ایکٹیو ہو جاندا۔ تیری بہن؟ ہمیشہ ایندے بیٹھی ہوندی ہے، تے دوسرے نمبر تے بھرا دی انتظار وچ بیٹھی آ، تے اج نکل کے وی گھروں باہر بیٹھی، میں کہ اتھے باہر دھپ آ۔ چنگا کیتا ای، اتھے چون سکون ہے۔ کدھر گئے بھرا؟ بالا اندر ودا ہے۔ گل تے عمل کیتا سو؟ ہاں، کیتا ہی سو۔ صحیح ہے نا؟ اندر ہی پیا ہویا ہے۔ میں آندی جاتی نہیں سو ماری۔ ویسے احمد شیر بھائی، تہاڈی نا پسند دی داد دینی پمسی ماشاءاللہ۔ جتنے میں مان تینوں آکھے نا، اس توں ودھ کے رشتہ لبھ دتا۔ سوہنا وی تے ماشاءاللہ بہت اچھی ہے۔ اللہ پاک تہاڈی تینوں کدی شکایت دا موقع نہ ملسی۔ اللہ پاک جیہڑا نا تہاڈی جوڑی رلاوے تے اے جوڑی نوں تا قیامت قائم دائم رکھے۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ، اللہ خیر کرے۔ خیر ہو انشاءاللہ۔ تے کی بھائی، پانی لے آواں؟ پی لینے آں مڑ، تئیں جٹ، ہاں، مڑ کیہڑا کچھ۔ آ گئے بھائی۔ پانی کی، چاہ چو وی پیساں گیا بہن دے ہتھاں۔ ہاں جی پریمی۔ کی حال ہے؟ کی اے بھرا ہے اس؟ میرے بھائی ہیں۔ بھرا ہے اس۔ میں ہتھ جوڑدا، میری کوئی غلطی نوں، میں تاں احمد شیر لے کے آیا۔ کی ہویا ہے تے کیوں معافیاں منگدا پیا ہے؟ خیر تے ہے؟ فیر میں دسیا نا، احمد شیر، اک بندے، او اک والاں تے رل کے مینوں ماریا نے۔ او ہے بندہ ہے۔ حالانکہ میری اودوں غلطی کوئی نہ، انہاں مینوں اتنا ماریا ہے، تیری سوچ اتھوں تک کم نہیں کردی۔ میں تے بھائی شادی کوئی نہیں کرنی آ، میں تیرے کول ہتھ جوڑدا پیا، مینوں معذرت۔ آصف، کی گل کردا پیا؟ خیر تے ہے ہی نا؟ ہاں، میں ہی ہاں۔ پر ہن وی بدتمیزی کریسیں تے میں تیری جند سیک لیساں۔ پریمی، تمیز دے دائرے چ رہ کے گل کر۔ توں لے کی سے؟ تینوں قدر ہی نہیں ہوندی پئی کہ او آیا کیندے نال کھلوتا ہے۔ توں بے غیرت بھرا ہے، کمینہ تے گھٹیا بھرا ہے۔ تے اے میرا او بھرا ہے جیہڑا میرے نال رل کے جمیا وی نہیں، تے میری عزت تے میری قدر ایندے کول پچھ۔ کتا ہم جیہڑا اتھے بھونکیا ہم تینوں آکھیا پئی، آ بدمعاشی والا جیہڑا نا اپنا جیہڑا سرکس توں چلائی ودا ہے سارے جہان وچ، اے اک واری بند کر۔ اور توں کسے بندے نوں معافی نہیں دتی ہوئی۔ اور جیہڑا بندہ ساڈے بوہے تے رشتہ لے کے آندا ہے، او آہندا ہے، میرے نال اس انج کیتا، میرے نال اس انج کیتا۔ پریمی، خدا دا واسطہ ای، میرا گھر بنن دے، میں بہت اچھی ہاں۔ تے توں، تیری اتھے آ کے گل ساری میری رک جاندی ہے، میرا قصور منیا جاندا ہے کہ میں تیری بدمعاش دی بہن ہاں۔ جیہڑا توں آ بدمعاش بنیا ودا ہے نا، تے اپنے آپ وچ کپڑیاں چوں باہر نکلیا ودا ہے۔ اکے گولی دی مار ہے۔ آ نخرے تیرے تے بدمعاشی تے آکڑ پھنے کھان جیہڑا ہے، اے ساری ختم ہو جاونی ہے۔ تے نالے ساری زندگی میں ایندے بوہے تے تھوڑا بیٹھیا رہنا ہے۔ میری کوئی زندگی نہیں، میں نہیں چاہندی کہ میرا گھر بنے۔ جیہڑا بندہ آندا ہے، جیہڑا بندہ آندا ہے، او آندا ہے۔ نہیں آصف، میں تینوں یقین دیوینا۔ ایویں سمجھو، ایویں سمجھو، میری گل تاں سن۔ پریمی، اپنا جیہڑا کیتا ہی نا غلطی ایندے نال، ایندے نال بدتمیزی کیتی، معافی منگ، فوراً توں پہلے معافی منگ۔ قصور میرا ہے، میری بہن نمانی دا کوئی قصور نہیں۔ بے غیرت میں نکلیا، لچا بدمعاش میں ہاں۔ میری بہن میری کیتی بھگتدی پئی ہے تے میں اپنی بہن نوں رلانا نہیں چاہندا، میں ہور ذلیل نہیں کرنا چاہندا۔ اس توں پہلے کہ میں اپنا گلا آپے تبا دیواں تے مینوں معاف کر دیو۔ نہیں، نہیں، ایسی کوئی گل، توں ہتھ نہ جوڑ، میں توں وڈا۔ میں اپنا وی دیندار ہاں، رب دا وی دیندار ہاں۔ آصف، جیہڑا ہوندا نا ماضی کسے دا وی۔ مینوں ہور ذلیل۔ نہیں، او تاں مینوں پریم۔ میں اندروں ٹٹ گیا، ٹٹ گیا یار۔ اچھا، ٹھیک ہے۔ مینوں تسی وی معاف کر دیو۔ اچھا، ٹھیک ہے، نہ ٹینشن۔ میں تینوں معاف کیتا۔ نہیں بھائی، توں میرا وڈا بھرا ہے، توں میرا پیو ہے، تے نالے میں تے تیری گڈو رانی ہاں۔ اور ڈلیاں بیراں دا کجھ نہیں گیا۔ اج وی اگر توں صحیح راستے تے آ جاویں نا، تے اسی دوویں بہن بھرا سکھی رہ سکدے ہاں۔ میں تیرا مجرم، توں مینوں مار، مینوں ذلیل کر۔ نہ، تینوں کدی وی کجھ نہ ہووے۔ کملیا، سیانے آہندے نیں، بھرا گندے ہوون، نشئی ہوون، برے ہوون، پر بہناں دی نظر وچ، ماں پیو دی نظر وچ، او انہاں دے ہیرے ہوندے آ، اور انہاں توں ودھ کے انہاں نوں کوئی نہیں لگدا۔ تینوں اج وی اپنی غلطی دا احساس ہو گیا تے میں اپنی بھین دا نا گھر بنیا ویکھنا چاہنا۔ تے بس تے مڑ گھر اے بن گیا۔ آصف میرا بھرا بنیا ہویا اے، کدی وی نہ نہیں کر سکدا، ٹھیک ہے نا؟ احمد شیر، توں وی معاف کر دے، توں میرا بھرا ہے۔ کوئی مسئلہ نہیں۔ ساڈے واسطے چنگا سوچیا۔ اچھا نا، رو نہیں ہن، بس کر، ٹھیک ہے نا؟ توں سدھی لین تے آ گیا، اللہ دا ایہہ وی شکر ادا کرنا چاہیدا اے۔ ہن خوش باش ہو کے تے بھین دی خوشیاں دے وچ شامل ہو، ٹھیک ہے نا؟ اور اج وی توبہ کر لے، اپنی بدمعاشی چھڈ دے بھائی۔ میں رب دی بارگاہ چ، میرے کول لفظ نہیں کہ میں معافی جوگا ہاں یا نہیں۔ میں رب معاف کرسی کہ نہیں کرسی معاف۔ اوندیاں اوہی جاندا ہے، او تے اپنے بڑے بڑے گناہ۔ اللہ ہمیشہ معاف کردا ہے، ٹھیک ہے نا؟ انسان جتنیاں خطاواں، جتنیاں غلطیاں کردا ہووے نا، تے ہک واری سچے سچے دل نال معافی منگ لوے نا، تے اللہ پاک سب کجھ معاف کر چھڈدا ہے۔ اے انسان ہے جیہڑا معاف نہیں کردا۔ اللہ ہمیشہ اپنے بندے نوں معاف کر چھڈدا ہے۔ تے فکر نہ کر، اپنی بھین دیاں خوشیاں چ شامل ہو۔ آصف، توں وی جا کے تیاری کر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔